اللہ ورگا زمانے بچ دسو کیڑا سخی ہووے اللہ ورگا زمانے بچ دسو کیڑا سخی ہووے اور جتھوں منگدا نبی ہووے اور جتھوں منگدا نبی ہووے اور جتھوں منگدا علی ہووے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے دعا منگنا ہمیں مولا اینو منظور کر دینا دعا منگنا ہمیں مولا اینو منظور کر لینا لباتے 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 تیرا نام ہووے لباتے تیرا نام ہووے تے اینڈ دی گڑی ہووے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے